بھائی، گل سنیا جے، ایہہ کی ہو رہیا؟ اندر تسی ڈیری فارم بنایا ہویا، ایتھے تسی چرس ویچ رہے جے۔ میں ہر روز ویکھ رہیا، تہاڈے کول سکول تے کالج دے بچے آ کے نشہ لجاندے نیں۔ ہاں، نہیں نہیں بھائی، ایہہ جیہی کوئی گل نہیں۔ او بھائی، ایہہ سارا کجھ میں خود آپدیاں اکھاں نال ویکھ رہیا۔ اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے۔ جیہڑے دن تیرے گھر آلیاں تے پئی نا، اس دن زندگی برباد ہو جاوے گی۔ او جا جا بھائی، چوکھا سیانا نہ بن تے توں چلدا ہو۔ ایویں آ جاندے نیں منہ چا تے پتہ۔ عرفان، توں دروازہ کھڑکا، میں پچھے کھلونا۔ ٹھیک ہے۔ بھائی، مینوں دو پڑیاں چاہیدیاں نیں۔ پیسے لیاؤ۔ نہیں نہیں بھائی، پیسے آلے نہیں، فری چاہیدیاں نیں۔ تینوں کنی واری کہیا، اگر فری لینیاں ہوندیاں نیں تے اک نواں بندہ لیاندا کر نال۔ ہاں ہاں بھائی جان، او ویکھو بندہ میں لے کے آیا، لیکن تھوڑا شرما رہیا نا، نواں بندہ ہیگا۔ اچھا اچھا۔ ایہہ لے، ایہہ دو پڑیاں نیں، اک اوہنوں دے دیویں تے اک توں لے لویں۔ تے جنی واری وی نواں بندہ لیاویں گا، تینوں اک فری ملے گی۔ جی ٹھیک ہے۔ آ لے بھائی، کم بن گئی۔ ایہہ اک پڑی تیری ہے تے اک میری ہے۔ پیویں گا نا، یقین من دنیا بھل جاویں گا۔ چل آ میرے نال۔ لے بھائی، چیک کر، جدوں پیویں گا نا، تینوں ساری ٹینشن مک جائے گی، سکون ہو جائے گا۔ آ لے۔ بھائی، میں پہلی وار پینا ہے، مینوں ڈر لگ رہیا ہے، کجھ ہو نہ جاوے مینوں۔ او بھائی، پہلی واری تھوڑی مشکل ہوندی ہے، بعد وچ فیر مزے ہی مزے ہوندے نیں۔ اک وار پی کے تاں ویکھ۔ یار عرفان، میں تینوں سارا پنڈ لبھ آیا، توں ایتھے بیٹھا ہیں۔ جیہڑی کل توں پڑی پوائی نا، اوہنے نظارہ ہی وکھرا دتا ہے۔ مینوں انج لگیا میں کیویں جنت وچ وگ گیا۔ اچھا، چل فیر چلیے۔ پیسے لے کے آیا؟ ہاں ہاں، ابے دے پرس وچ پیسے میں کڈھ تے لے آندے نیں۔ ہاں، چلیے ہن۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، میرے بھائی دا کی حال ہے؟ بھائی، پریشان نہ ہووو، ٹریٹمنٹ چل رہیا، انشاءاللہ اللہ خیر کرے گا۔ ڈاکٹر صاحب، جنے وی پیسے لگن، میں لاون واسطے تیار ہاں، بس میرا بھائی ٹھیک ہونا چاہیدا، میرا بھائی ٹھیک ہونا چاہیدا۔ بھائی، پریشان نہ ہووو، انشاءاللہ اللہ خیر کرے گا۔ ڈاکٹر صاحب، مینوں ایہہ تے دسو، میرے بھائی نوں ہویا کی ہے؟ بھائی جان، تہاڈے بھائی دی حالت اینی زیادہ خراب نشے دی اوور ڈوز دی وجہ توں ہوئی ہے۔ یاد ہے، میں تہانوں کہیا سی، اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے۔ جیہڑے دن تیرے گھر آلیاں تے پئی نا، اس دن زندگی برباد ہو جاوے گی۔ او جا جا بھائی، چوکھا سیانا نہ بن تے توں چلدا ہو۔ جیہڑا زہر تسی دوسرے دے بچیاں نوں ویچ رہے سو، اج اوسے زہر نے تہاڈے آپدے بھائی دی زندگی نوں خطرے وچ پا دتا۔ ڈاکٹر صاحب، میں معافی چاہنا، میرے بھرا نوں بچا لو، میرے بھرا نوں بچا لو ڈاکٹر صاحب۔ بھائی، میں آپدی پوری کوشش کراں گا، لیکن میری اک گل یاد رکھیں، جیہڑا دوسریاں دے اگے ٹویا کھٹدا ہے نا، اوہ اک نہ اک دن خود اوہدے وچ ضرور ڈگدا ہے۔ میرے دوستو، جیہڑا دوسرے دے بچیاں نوں نشے دی طرف دھکیلدا ہے، اوہ اک دن آپدے بچیاں نوں وی کھو دیندا ہے۔ اس واسطے وقت آن توں پہلے ہی سنبھل جاؤ۔